کمبر میں میونسپل اپلائیڈ یونین دفاع سیکریٹری فنانس خلاف احتجاجی مظاہرہ کیا ہوئے ہو ان موقع تے یونین جے عہدیدارن آصف چانڈی واجد مرزا تے شکیل مرزا تے ذوالفقار بھٹو ایں بین چاہو تے سمورن سرکاری ملازمن جو اگوات عید جو بگھارو منظور کئی ویں واہن پر میونسپل کھاتے جے او زیڈ ٹی جو بقایا رقموں نہ ملن کرے میونسپل ملازمن جو پگھارو ناہن کئی ویں اگوانن وزیر اعلی سندھ کا مطالبہ کہ جلد کھا جلد میونسپل جی او زیڈ ٹی جا فنڈ جاری کرائے میونسپل ملازمن کے پگھارو دے کھن عید جو خوشی دنی ونجن